کسے بندے دے گھر چوہے بڑے ہو گئے سن تے اوہ بڑا پریشان سی اس گل توں بھئی ایہناں چوہیاں دا کوئی حل ہونا چاہیدا۔ اوہ بازارے گیا کوئی سودا سلف لین تے آؤندیاں نا اوہنے چوہیاں واسطے کڑکی لے لئی تے اوہ کڑکی اوہنے رکھ لئی سودے والے توڑے دے وچ، اتوں توڑا بنھ لیا۔ جدوں گھر سودا لے کے آیا نا، تے اوہنے پچھلے کمرے دے وچ اوہ سودے والا توڑا رکھیا، تے جدوں اوہ رکھ کے باہر آیا تے چوہا نسیا نسیا گیا توڑے ول، بئی کوئی کھان والی شے آئی ہونی اے۔ جدوں اوہنے توڑے دے وچ منہ ماریا نا چوہے نے، تے اوہنوں اگوں کڑکی نظر آئی تے چوہا پریشان ہویا بھئی ایہہ تے میرا رسا وٹیا گیا اے، ایہہ تے کم بڑا ماڑا ہویا۔ چوہا ٹر گیا نسیا نسیا۔ گھر سی اک کبوتر، تے جا کے تے آکھن لگا، کبوترا، ایہہ گھر نا کڑکی آئی اے۔ تے اوہ کبوتر آکھن لگا، کڑکی آئی اے تے اسیں کی کریے، ساڈیاں پروازاں نیں ہوا دے وچ۔ کڑکی آئی اے تے وچ آؤ تے مرو، اسیں کی کریے؟ اوہ کبوتر ہسیا۔ ایہہ چوہا پریشان ہویا اس گل توں کہ ویکھو یار، میں اپنی پریشانی دسی اے تے میری پریشانی نوں حل کرن دی بجائے اگوں میرا نا موجو بنایا سو، میرا مذاق اڈایا سو۔ چلو، چوہا ٹر جاندا اے ککڑ دے کول۔ آکھن لگا، ککڑ جی، گھر نا کڑکی آئی اے۔ تے ککڑ وی اگوں اوہی جواب دتا جیہڑا کبوتر جواب دتا سی۔ ایہہ بڑا پریشان ہویا کہ ویکھو یار، بھلے دا جہان کہ میرا مطلب ساڈے دکھ نوں کوئی دکھ سمجھدا ای نہیں۔ اگوں ہسدے نیں، گیکدے نیں، جگتاں ماردے نیں۔ چلو، پریشان سی نا، تے جدوں بندہ پریشان ہوندا اے نا، تے اودوں ککھیں پرالیں وی ہتھ پیا ماردا۔ ایہہ ٹر گیا بکرے دے کول تے جا کے تے آہندا، لیلیا، اک گل کرنی اے، گھر نا کڑکی آئی۔ تے لیلے وی اوہی جواب دتا جیہڑا ککڑ تے اوہ کبوتر نے دتا سی۔ اس آکھیا، وچ کڑکی دے آؤ تے مرو، اسیں کی کریے؟ آہ کڑکی ساڈے واسطے نہیں، کڑکی تہاڈے واسطے ہوندی اے۔ پریشان ہویا۔ خیر، شام the time ہو گیا تے اوہ جیہڑے بی بی ہوری سن نا، اوہ بندے دی جیہڑی بیوی سی، اوہنے اس کڑکی دے وچ بھورا لایا روٹی دا یا کوئی وی شے لائی تے اوہنے پچھلے کمرے دے وچ اوہ کڑکی رکھ چھڑی۔ جھٹ کر ایویں لنگھیا نا، اجے ستے نہیں، جھٹ کر انج اجے لنگھیا تے کڑکی دی آواز آ گئی۔ اودوں نا دیوے بلدے ہوندے سن، لائٹاں جیہڑیاں ہوندیاں سن، دیوے، چراغ، لالٹیناں۔ تے بی بی سوچیا بھئی ہن آہ دیوا کی بالنا، کھیچل چ کی پینا، کڑکی دے وچ کوئی چوہا شوہا ای آؤنا، کیہڑا کوئی مجھ آئی جانی۔ تے بی بی نا پتہ سو نا کتھے کڑکی رکھی۔ بی بی گئی تے جا کے نا پوچھل نوں انج ہتھ پائے اس بھئی چوہا ہونا۔ اوہ چوہا نہیں سی، اوہ کڑکی دے وچ آیا سی سپ۔ ادھا سپ اگلے پاسے سی، ادھا سپ پچھلے پاسے سی۔ کڑکی اتوں بند ہو گئی تے ایہنے پوچھل نوں ہتھ پایا نا تے سپ اجے زندہ سی، مریا نہیں سی۔ جدوں ایہنے پوچھل نوں ہتھ پایا تے سپ نے نا ایہدے ہتھ دے اتے ڈنگ کڈھ ماریا۔ بی بی آکھن لگی، مینوں کوئی شے لڑ گئی۔ بندے فٹافٹ چراغ بالیا، دیوا بال کے ویکھیا، اس آکھیا، ایہہ تے سپ اے۔ چلو، راتی جو وی ساڈے کول دیسی ٹونے ٹنجن ہوندے نیں، اوہنے نا کوئی آہ what سنٹ کیتا، کوئی حساب کتاب سیٹ نہ ہویا۔ جیوں دن چڑھیا نا، تے ایہہ جنا لگا نسن بھجن، کدی کسے پاسے، کدی کسے پاسے۔ چلو، اپنے نوں کوشش ایہنے بڑی کیتی۔ ایہنوں کسے دسیا بھئی فلانے تھاں نا اک حکیم اے تے توں اوہدے کول جا، اوہ طبیب اے، اوہ گل نوں، ساری بیماری نوں سمجھدا تے علاج اکا کارا کردا۔ جدوں اوہدے کول گیا نا تے آکھن لگا، انج انج بی بی میری نوں سپ لڑ گیا۔ تے اوہ آکھن لگا، مینوں لے چل بی بی دے کول۔ چلو، ایہنے لے آندا۔ جدوں لیاندا سو نا، تے اس حکیم نے آکھیا بھئی بی بی the علاج ممکن اے۔ ایہہ کیویں؟ اس آکھیا، ایہنوں تسی نا کبوتر دی یخنی پیاؤ، سوپ کڈھ کے نا تے پیاؤ۔ اوہناں آکھیا، "کبوتر لیاؤنا وی کتھوں نہیں پینا، گھر ای اے کبوتر۔" اوہناں آکھیا، "فٹافٹ حلال کرو ایسوں۔" اوہناں فٹافٹ کبوتر نوں حلال کیتا، کھلڑی شلڑی لاہی، دیچکی چ پایا، سوپ کڈھ کے بی بی نوں پیایا، لیکن کوئی فاقہ نہ ہویا۔ ایہہ جھٹ کو نا تھوڑی دیر واسطے کوئی سکون ہویا، لیکن فرق نہ پیا۔ چلو، رشتے داراں دے انگاں ساکاں تے گل کھلر گئی تے ظاہر اے پتہ لین تے جیاں آؤنا ہوندا نا۔ اوہ واہوا جی جدوں پتہ لین واسطے آئے نا گھر، تے اس بندے نے سوچیا بئی ہن پروہنے آئے نیں، 12 وجے the time اے تے ظاہر اے مہماناں نوں روٹی شوٹی تے دینی اے نا۔ اوہنے آکھیا بئی اس طرح کرو کہ ایہہ پروہنیاں نوں روٹی دینی اے، تندورے کوئی روٹیاں لا لو تے ایہہ مرغا جیہڑا اے نا، ایہنوں ذبح کر لو تے ایہناں جیاں نوں روٹی کھواؤ۔ اوہناں مرغا ذبح کیتا، وچ کو آلو چار سٹے، شورا لما کیتا، پروہنیاں نوں روٹی شوٹی کھوائی۔ چلو، اپنے ولوں نس بھج اوہ کردے رہے، علاج معالجہ کردے رہے۔ وقت مقرر اللہ دی ذات ولوں ٹائم آ گیا، بی بی ہوری فوت ہو گئے۔ جدوں فوت ہو گئے نا، تے چلو کوڑا وٹا تے فیر اوہ شریک برادری کرنا ہوندا اے نا۔ واری آ گئی ختم دی، تے اس بندے آکھیا، گل ایسے طرح وے بئی، چلو جو ہونا سی اللہ سوہنے دی رضا اے۔ دوجا گوشت وی اوہنے کوئی اگا پچھا جو وی کیتا سی، تے نال اس آکھیا، لیلا کر، ایہہ وی کر لو۔ لیلا وی کر لیا، پروہنیاں نوں روٹی شوٹی کھوائی، ختم شتم ہو گیا۔ ہن ایہہ چوہا جیہنے ایہناں ترواں نوں آکھیا سی کہ ککڑ جی، کبوتر جی، بکریا، آ گھر گھڑیکی آئی، تے ایہناں ترواں نے اوہدی گل دا موضوع بنایا تے مذاق بنایا تے آکھن لگے، "گھڑیکی چوہیاں واسطے ہوندی اے، وچ آ تے مر، سانوں کی، ساڈا گھڑیکی نال لگا دگا ای کوئی نہیں۔" ایہہ تن اوہ نیں جیہڑے اوہدی پریشانی نوں ویکھ کے تے ہسے سن۔ اوہنوں دکھ وچ ویکھ کے، پریشان ویکھ کے نا چوہے نوں، تے اوہدا مذاق اڈایا۔ اوہ اجے زندہ، ایہہ تنے ای آپو اپنے ٹکانے تے اپڑ گئے۔ او بابا جی، اک گل دی سمجھ آئی جے میں کی سمجھانا پیا؟ جے کسے دی پریشانی حل کر سکو تے ٹھیک اے، جے کر سکو تے ضرور اوہدی پریشانی حل کرو۔ اگر اوہدی پریشانی نوں حل نہیں کر سکدے تے اوہدا مذاق وی نہ اڈاؤ۔ ایہہ اڈدا کاں بنیرے تے، اج میرے تے، کل تیرے تے۔ جی، وقت پھردا رہندا جی۔ سانوں پریشانی دے وچ ویکھ کے ہسدے ہو نا، عین ممکن اے ساڈے توں ٹل کے تہاڈے اتے پے جائے۔ سو اس واسطے اگر تہاڈے کول کوئی بندہ اپنی ٹینشن، پریشانی لے کے آؤندا اے، اپنا دکھ لے کے آؤندا اے، تے کوشش کرو اوہدے دکھ دا دارو بنو، اوہدے درد دی دوا بنو، اوہدے زخماں دا مرہم بنو۔ تے جے نہیں نہ بن سکدے، تے کم از کم اوہدے زخماں دے اتے لون تے نہ نہ پاؤ، نمک تے نہ نہ چھڑکو۔ لہٰذا اج دی گل میں اپنی ایتھے ختم کرنا کہ کسے نوں دکھ چ ویکھ کے ہسو نہ، کسے نوں پریشان ویکھ کے تے مسکراؤ نہ، ورنہ اوہدے اتوں ٹل کے پریشانی تہاڈے اتے پے سکدی۔ اگر سکھاں دا دن ہمیشہ نہیں نہ رہندا تے دکھاں دی رات وی ہمیشہ نہیں رہندی۔ آخر رات ٹلنی ہوندی اے بابا جی، دن چڑھنا ہوندا اے، نواں سورج پھٹنا ہوندا اے، اگوں منظر بدلنا ہوندا اے۔ لہٰذا حالات سے سہمے ہوئے لوگوں کو بتا دو، حالات بدل جاتے ہیں، یکساں نہیں رہتے۔ اللہ سوہنے دے حوالے، اپنا بڑا سارا خیال رکھیو۔ ملنے اک نویں پروگرام دے نال۔ اللہ حافظ۔